میرے بھائی ظفر عباس عمر صاحب دربار والے دی حاضری اجازت ہے استاد جناب مار امن نواز چچکانہ صاحب عبید اللہ ساگل صاحب خان اسرار خان بلوچ صاحب بسم اللہ علمہ والے دا ذکر سونا زبان ٹھار دیندا تے ہاں ٹھار دیندا حیاتی ہوئے تواری بڑی مہربانی علمہ والے دا ذکر سونا ہے زبان ٹھار دیندا تے ہاں ٹھار دیندا ہے اون دے صدقے جو بھی منگیا ہے پاک اللہ عطا کریندا ہے انہاں دے در تو علاوہ صفدر کیدائیں جاون دی لوڑ کائی نہیں فضل دا بابا سخی بھی اتنا جو روٹی منگیے قطار دیندا شکریہ سر وفا بارے تو کیا جانے وفاواں دے خدا نو مل یہ نہ مل سے زمانے وی دغا مل سی جفا مل سی یہ دے صفدر تو پھردہ وقت اے میرا یار عقیدہ ہے غازی دے مریدہ چون دعا مل سی وفا مل سی مہربانی سائیں شکریہ جناب بڑی مہربانی شکریہ چچکانہ صاحب بروانہ صاحب بہت مہربانی سائیں اس بوئے تم پنن دا فائدہ ہی کوئی نہیں جنہوں نہیں پہچان علی دی بہت مہربانی سائیں شکریہ اس بوئے تم پنن دا فائدہ ہی کوئی نہیں یہ نو نہیں پہچان علی دی ہیک پالچ خیبر پٹ سٹے اس ویکھو جذبہ جان علی دی ہر پہلے ہی صفدر لاج رکھتا ہے خود رب رحمان علی دی یہ نو پاک رسول بھیرا آدھا ہے کیڑی شان علی دی نعرہ حیدری ہوں توڑیاں ساڑیاں گلہ سائیں تھر کے نہ بہو دمی نال شکار دا کے فائدہ موڑ بان نہیں یار لڑائی دا بڑی مہربانی سا دمی نال شکار دا کے فائدہ موڑ بان نہیں یار لڑائی دا اجاں لوڈے پانے چ وطنہ چان نو ویکھیا منہ تنہائی دا ایو صفدر نو تو اجر دیتا ہے بے لوس پریت نہیں بھائی دا جو آج میلے کیتیاں یاد آئے اجا کوئی نہیں مور رسائی دا بہت مہربانی صاحب آج میلے کیتیاں یاد آئے اجا کوئی نہیں مور رسائی دا بے نکے نو کیڑیے سانگیاں دی ناکالے سانگے بے دیں بہت مہربانی صاحب شکریہ صاحب بڑی مہربانی آتے صاحب بے نکے نو کیڑیے سانگے دی ناکالے سانگے بے دیں جدہ راتو صفدر تھوڑک ونیوے پیچھے سفر کٹانگے بے دیں بڑی مہربانی چنگے سجان دا اپنی نیتا چوں بختان دے بھانگے وے دین بانے پیتل تو بھائرے لگ دے ہومین سونے تو مانگے وے دین بڑی مہربانی چچکانہ صاحب سائیں توڑی نظر دوڑا سانو غم تے فکر مکا چھڑے آئے اس سے وجہ تو ڈھیر بیمار ہو گئے نمبردار ایروپ دے نظر دوڑا سانو غم تے فکر مکا چھڑے آئے اس سے وجہ تو ڈھیر بیمار ہو گئے کیوں اساں بھول لئی صفدر مارے گئے ساڑھے لگ دے باؤں ہوشیار ہو گئے کئی لینیاں نے خبر غریباں دی بیڑی ٹپے تے یک دم پار ہو گئے عاطف خان کئی لینیاں نے خبر غریباں دی بیڑی ٹپے تے یک دم پار ہو گئے جدہ لگ دے راج کے لوٹ لیا مینو دا ہائی تے سجن تیار ہو بڑی مہربانی سائیں عاطف صاحب جدہ لگ دے راج کے لوٹ لیا مینو ادھا ہائی تے سجن تیار ہو گئے تیرا بیلیا قرضہ لائے ویسی چچکانہ صاحب میرے سامنے ڈھیر کتاب نہ کر لانے دیونے ہوندن سجنہ نال ایٹا کاویر نال حساب نہ کر آدھا اکھی سیک تو ویکھن آئیاں ہے ناطف خان تو منہ تے یار نقاب نہ کر آیا جدن سواد بھی لپیاں دا ادھا بخت میرے نظری گئے غربت دے صفدر جکھڑا ویچھت تو چھٹیوں سجن کھڑی گئے ہون جیون کوئی نہیں پر جیونا پمدہ ہے ڈانگ جیڑے یار لکھی گئے اسے دیں دربار تے منتان دے سا میرے جس نے سجن منی گئے